ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی دیں۔ حضرات گرامی، تساں میرے تو پہلے بیانات سنی بیٹھے ہو، دعا ہے اللہ تعالیٰ تواڈا ساڈا میل بہنا سننا سناونا اپنی بارگاہ قبول فرماوے، اور اے مسجد اے اللہ دا گھر اللہ تعالیٰ ساکو تواکوں آباد کرن دی توفیق بخشے، اور جنہاں نے تعمیر کیتے، جنہاں نے رقبہ دیتے، جنہاں نے تھوڑا زیادہ حصہ ملا ہے، خاص کر محترم جناب فضیلت الشیخ مولانا عبدالمالک مکی صاحب، انہاں دی زیادہ کوشش کاوش ہے، اللہ اے سب واسطے صدقہ جاریہ بناوے۔ اہل ایمان دی، مومنین دی اللہ تبارک و تعالی نے بہت ساریاں صفات اور بہت ساریاں نشانیاں قرآن پاک بیان فرمائیں، جنہاں دے وچوں ایک صفت اور ایک نشانی میں تساں احباب دے سامنے ذکر کرنا چاہنا کہ اہل ایمان اور ایمان دے دعوے دار، یعنی ایمان دے اتے چلن والے پکے سچے مومن کون ہوندن؟ دعویٰ ہر کوئی کریں دے لیکن پکا مومن ہر کوئی نہیں ہوندا۔ بعض دفعہ کلمہ بھی ہر کوئی پڑھ دے لیکن ہر کلمہ پڑھنے والا مومن نہیں ہوندا۔ یاد رکھائے، ہر کلمہ گو پکا مسلمان نہیں ہوندا۔ کلمہ تے عبداللہ بن ابی بن سلول بھی پڑھدا ہا، جڑا منافقیں دا سردار ہا، رئیس المنافقین ہا۔ نبی پاک نے اوندا جنازہ پڑھائے، آپ نے او کو غسل دیتے، آپ نے چادر پوائیے، آپ نے اپنی لعاب کٹ کے اندے منہ وچ پاتیے، ول بھی رب نے او کو بخشا نہیں۔ کلمہ بھی پڑھدا، نمازاں بھی پڑھدا، مسجد نبوی وچ پڑھدا، مدینے وچ رہندا، لیکن ساکوں پکا مومن بننا پوسی اور پکا مسلمان بننا پوسی۔ ارکان اسلام پنجن، کلمہ پڑھنے، نماز قائم کرنی ہے، رمضان دے روزے رکھنن، بیت اللہ دا حج کرنے، زکوٰۃ فرض ہوئے تے زکوٰۃ ادا کرنی ہے، اور ارکان ایمان چھین، ایمان دے رکن چھین، اللہ تے ایمان، فرشتیں تے ایمان، کتابیں تے ایمان، اور اللہ تعالیٰ دے رسولیں تے ایمان، اور اللہ دی تقدیر اور اللہ دے فیصلے تے ایمان، اور مرن تو بعد اٹھن تے ایمان۔ اے 11 چیزاں ہومن تاں بندہ پکا مسلمان تے مومن بن دے۔ ساکو 11 چیزاں کیا؟ ساکو تو کہیں ایک چیز دا ہی پتہ کہے نہیں۔ اساں تے میں ڈیٹھ وڈیٹھ تے ودے ہیں، دیکھا دیکھی تے ودے ہیں، ساکو ایمان دا پتہ ہی کہے نہیں۔ چلو میں صرف مختصر ایک نشانی تو کو دسینا، ایک صفت دسینا، جڑی صفت قرآن پاک دی این آیت کریمہ ہے، جڑی آیت میں تمہارے سامنے پڑھی ہے۔ اللہ تعالیٰ فرمائے مومن کون ہیں، ایماندار کون ہیں؟ جڑے پکے مومن ہیں انہاں دی ایک عادت ہے کہ وہ جڑے ویلے اللہ کو من گنن یا اللہ تے ایمان گھناویں اور اللہ دی ربوبیت کو تسلیم کر گنن، اللہ دی الوہیت کو بھی من گنن، اور او مننے ہوئن بھئی اللہ وحدہ لا شریک ہے، ول اللہ دے رسول پاک کو بھی من گنن، ختم نبوت بھی آپ دی من گنن، نبی تے بھی ایمان گھناویں، اللہ تے بھی ایمان گھناویں، کلمہ بھی پڑھ گنن، ان دے بعد انہاں دی اے عادت ہے، انہاں دی اے صفت ہے ایمان آ جاندی، او باویں دیہاتی ہوویں، باویں شہری، پڑھے لکھے ہوویں، باویں ان پڑھ، عربی ہوویں، باویں اجمی، کالے ہوویں، باویں گورے، وڈے ہوویں، باویں ہوویں چھوٹے، امیر ہوویں، باویں ہوویں غریب، انہاں دی یہ خوبی ہے، انہاں دی یہ صفت ہے۔ کیا اللہ فرمے دے او ول اللہ دی ذات تے اللہ دے پیغمبر دی بات تے شک نہیں کریں دے۔ کیا نہیں کریں دے؟ بولو، شک نہیں کریں دے بلکہ پاک رکھ دن۔ اے انہاں دی عادت ہے، اے انہاں دی خوبی ہے۔ ہن تساں سارے اپنی گربان وچ دیکھنے، میں دیکھنے، اساں اپنا ایمان ہی چیک کرنے، اساں اللہ دی ذات تے پاک رکھ دیں یا شک کریں دیں، اللہ دے پیغمبر دی بات تے
پاک رکھ دیں یا شک رکھ دیں؟ اگر رکھ دیں شک ول ساڈا ایمان کہیں نہیں، اگر رکھ دیں پاک ول ساڈا ایمان ہے۔ اللہ دی ذات تے بھی پاک ہوئے تے اللہ دے پیغمبر دی بات تے بھی پاک ہوئے۔ اگر ساکو اللہ دی ذات تے یقین ہے، اللہ دی ذات تے ساکو پاک کے ود پوتر دھی منگن واسطے کہیں بے دے در تے کیوں ٹور ویندے ہیں؟ اگر ساکو اللہ دی ذات تے پاک کے اور اللہ دی ذات تے ساکو یقین ہے، واللساں مولوی کو لو کاغذ تے پرچی بنوا کے برکت واسطے دکان دی دیوار تے کیوں ٹنگے نے ہیں؟ انہا مطلب ہے ساکو اللہ دی ذات تے پاک نہیں ریا، شک کے ساڑے ویچ۔ اگر ساکو اللہ دی ذات تے پاک کے اساں وال داتا غیریں کو کیوں سمجھ دیں ہیں؟ اگر ساکو اللہ دی ذات تے پاک کے اساں مشکل کشا غیریں کو کیوں منے دیں ہیں؟ ساکو اگر اللہ دی ذات تے پاک کے وقت اساں خود کشا کیوں کرنے ہیں؟ ساکو اگر اللہ دی ذات تے یقین ہے واللہ اساں اداس کیوں ہیں، مجھے کیوں ہیں، اساں پریشان کیوں ہیں؟ ساکو چاہیدہ ہے کہ اساں اللہ دی ذات تے بھی یقین رکھوں اور پیغمبر دی بات تے بھی بولو کیا رکھوں؟ ماشاءاللہ استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب تشریف فرمائیں، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع ڈیرہ غازی خان۔ انشاءاللہ میرے بعد انہاں دا تفصیلی خطاب ہو سی، تساں احباب نے میرو دیکھنے سارے جیڑے بھی بیٹھے ہو نا، سارے میرو دیکھو تے سمجھو گال کو تو آپ کو سمجھ آوے سی اگر تساں سمجھن دی کوشش کی تھی۔ میں توڑے اپنے انداز توڑے ماحول دے مطابق ایک جٹ کی گال کرنا پیاں او تو آپ کو سمجھاون دی کوشش کرے ساں۔ اتھا میں ان عربی عبارتہ پڑھاں توڑے پلے کیا پونے، میں جڑی بات سمجھاونی ہے نا او دماغ اج رکھو جٹ کی گال او ہی ہے کہ اللہ دی ذات تے یقین تے پاک رکھنے تے اللہ دے پیغمبر دی بات تے یقین رکھنے تے پاک رکھنے، ایویں یا کہنا اے جڑا بندہ یقین رکھے او کو مسلمان آدن، او کو مومن آدن، صاحب کو یقین ہی کہنی۔ اساں بنے لوگیں دے حق جو کھادی ودے ہیں انہاں مطلب ہے صاحب کو یقین کہنی۔ اگر یقین ہویا ارکان ایمان سارے پورے ہونا واللہ ساں کہیں دا حق نہ کھاؤں گا۔ نبی کریم علیہ السلام درخت دی ٹیک لگے ہوئے ہیں تے تلوار لٹکی کھڑی آئی، ایک بندے تلوار لہائیے نبی پاک کو جگہ سی، جگہ کے اٹھا کے پوچھے سی میں یاسمک منی، اے اللہ دے نبی تو آکھوں میری تلوار کے کون بچے سی؟ توارے کے تلوار کہنی میرے کے تلوار ہے، توارے کے اسلحہ کہنی میرے کے اسلحہ ہے، تو سہی کل ہے ہو میں کل ہاں لیکن میں اسلحے نالا اتھا میں اگر تو آکوں تکلیف دیوان چاہواں تو آکوں قتل کرنا چاہواں دسو بلا تو آکوں میری تلوار کے کون بچے سی؟ ہون ہو گیا سارے ورگا اساں کو معافی منگدے ہیں، معذرت کرنے ہیں، جیڑی شاید نہیں اوہا دینے ہیں، جی میں آدھے ہوئے کرنے آنکھ کچھ نہ ساکو، سارے متھے تے پگھر آ ونیا، لتاں سجا کمبن پائے ونینا، معافی ترلا کرن پائے ونیوا، لیکن نبی پاک نے ہی موقع تے ساکو کیا تعلیم دیتی ہے کہ تساں کیا کرنے، کیا ہونا چاہیے؟ اللہ دے پاک پیغمبر نے کو جواب دیتے، یار تیرے کنے تلوار ہے میرے کنے تلوار کہیں نہیں، لیکن والوی سن ذرا میں کو تیری تلوار دا ڈر کہیں نہیں، میں کو تیری تلوار دا ڈر کہیں نہیں، میں کو ای ٹائم تیری تلوار کہیں اللہ بچے سی۔ کون بچے سی؟ کون بچے سی؟ یعنی اللہ تے یقین ہے نا، اے پاک کا ہی نا یقین ہے، تو آرے ٹکورے چ گزران اچ برکت کہیں نہیں، تو سا یقین رکھو اللہ برکت پیسی، تو آدھی 5-6 سال تھی گن اولاد کہیں نہیں، تو سا یقین رکھو اللہ اولاد دے سی، کیا پتہ اللہ عظمے نہ پیا ہوئے، تو آسا بیمار ہو ٹھیک نہیں وے پیتھی دے، تو سا یقین رکھو بھی اللہ صحت دے سی۔ اللہ تے یقین رکھنا لا، اللہ تے پاک رکھنا لا بندہ مومن ہو دے تے اللہ انجھے بندے دی کانڈ نہیں لگانے دا، اساں میں پریشان تھی ون پہ ویندے ہیں۔ یقین رکھنا چاہیے کیڑی شاید ہیں اللہ دی ذات ہے، چاچا کہنے ہو تو یقین رکھنا چاہیے، دسو سارے کہہ دیتے ہیں یا تا کلمہ نہ پڑھوا، کلمہ پڑھے سے تو والا حق بن دے، کہہ دیتے یقین کروں۔ ڈاڑھی ذات کون ہے؟ بولو یار، سب کچھ کر ڈالی ذات کون ہے؟ اولاد دیون والا کون ہے؟ رزق دیون والا کون ہے؟ اللہ مارن تے آوے کوئی زندگی دے سکدے؟ اللہ زندگی دیون تے آوے کوئی مار سکدے؟ اللہ روزی دیون تے آوے کوئی کنگال کر سکدے؟
اللہ کنگال کرن تے آوے کوئی روزی دے سکدے؟ اللہ اولاد دیون تے آوے کوئی محروم کر سکدے؟ اللہ محروم کرن تے آوے کوئی اولاد دے سکدے؟ نفع دا مالک کون ہے؟ اچھا جواب دو. نقصان دا مالک کون ہے؟ بیماری شفا دا مالک کون ہے؟ رات دین دا مالک کون ہے؟ تے ہی واسطے پاک بھی کہندے تے رکھنا چاہیے. اچھا جواب نہیں بنے دے ماں ہی میں تمہاری جان کہنا چھوڑے سا. یقین کہندے تے کرنا چاہیے. جڑے ویلے بندہ اللہ پاک تے یقین کرے اللہ بندے دیاں پریشانیاں دور کر دے دے، بندے دے اللہ مسائل آسان کر دے دے. جڑے ویلے بندہ اللہ پاک تے پاک رکھدا ہوئے، اللہ تے یقین رکھدا ہوئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام جڑے ویلے اللہ پاک نے تیرے میرے پیغمبر کو ہجرت دا حکم دیتا، نال میرے نبی کریم دے کٹھے صدیق اکبر ہجرت پہ کرنن، مکہ چھوڑی وینن، اپنا گھر چھوڑی وینن، مکے والے رہن نہیں دیندے، اذیتاں دینن، تکلیفاں دینن، پریشان کرنن. اللہ دے پیغمبر نے حضرت صدیق اکبر کو نال رلایا اللہ دے حکم دے نال، تے چلدے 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 چل گئے. جڑے ویلے مکے دے کافریں کو پتہ لگا، اللہ دے دشمنے کو پتہ لگا، انہیں بھی پیچھا چا کیتا نبی کو تلاش کرن دی خاطر، صدیق کو تلاش کرن دی خاطر. انہیں پیچھا کریں جے غار تک آ گئے. جڑی غار چ اللہ دے نبی کریمن تے جڑی غار چ حضرت صدیق اکبر میاں یہ غار دے اتے آئے کھڑن، یہ غار دے اتے آئے کھڑن. جے تلے دیکھے نہ جا انہاں کو نبی پاک نظر آ ونجنا. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ آکھن پائے گئے اللہ دے نبی دشمن آئے کھڑن، اگر انہیں تلے ڈٹھا چاہتے اسا نظر آ ونجنے، اسا پکڑیا ونجنے. ہون کیا بنسی؟ اللہ دے پاک پیغمبر نے جڑا سبق سمجھائے، اللہ دے پاک پیغمبر نے جڑی تقریر سنائیے، اللہ دے پیغمبر نے ابو بکر صدیق کو جڑی بات فرمائیے، وہ بات اللہ پاک نے قرآن چ دسائیے تاکہ تہاڈا ساڈا بھی اون بات تے ایمان بن ونجے. اللہ پاک نے فرمائے میرا یار میرا پیغمبر اپنے یار صدیق کو بٹھا دہا، اذا اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. حضرت نبی پاک آدھے بیٹھے ہیں صدیق ڈرن دی لوڑ نہیں، پامیں دشمن سر تے کیوں نہیں آیا کھڑا، غار دے کنارے تے کیوں نہیں آیا کھڑا، غم کرن دی لوڑ نہیں. اللہ ساڈے نال ہے، ساکو اللہ تے پاکے اللہ تے یقین ہے. اللہ فرمے دے اے صدیق تے نبی غار اچ میرے تے پاک پہ کرے دین، میں دشمنے کو اندھا کر کے خالی واپس والے اپنے یاریں دی حفاظت فرما چھوڑیے. کہندے تے پاک کرنا چاہیے، وہ یقین کہندے تے کرنے نہ صحیح. سردار صاحب ساکو بھروسہ تیرے تے تیرو لنگ ہیں فجر نال. اللہ بھول گئے، نماز بھول گئی ہے. وہ ایسے چو صاحبہ سا تو تیرو لنگ ہیں، ساکو تیرے کنے وجہ امید ہیں. نا انہیں بیچاریاں دے ہاتھ تے کیا ہے؟ حضرت جی اساں تواڈو ٹور رہے ہیں، تواڈا دشے نے جو ای کو چولا جو سنگھواؤ ہر شاید دسیں دے. ای کو چولا اساں چولا ہی چاہتی ودے ہیں مائی دا تے ایو سنگھو چا تے اون آدھے میں بلوچاں ساری حویلی دے نیڑے کوئی گزرے تے بندوقاں کٹی ودے ہونے ہیں. این اپنی عزت علی خاتون دے چولے چاہ کے خیریں کو ودا سنگھوے دے. واہ وے بلوچ کی، واہ وے خیرت، واہ وے دلیری. میں کہوئے چولے دے نال نال جتی دا پولا ہی سنگھوایا کر تاکہ تیجا بیماریاں ہی ڈس دے وے. تساں ایندے ہوتے بیٹھے ہو بھروسہ کریں دے. میں کل پرسوں پڑھے علی ہجویری داتا جے کو دنیا سڑے دیئے لاہور والے پہلی شادی کیتیاں نے اولاد کہنا تھئی آئی، دوجی شادی کیتی نے اولاد نہیں تھئی، تریجی کیتی نے اولاد نہیں تھئی، چوتھی کیتی نے اولاد نہیں تھئی، 4 شادیاں کیچنے اولاد دی ہرس دی وجہ تو آخر فوت ہو گئے، بے اولاد تھی کہ اللہ فرمے دے جڑا آپ بے اولادا تواڈی نگری کی میں چلا سکدے؟
جڑا آپ بے اولاد آ تواڈے واسطے داتا کیویں بن سکدے؟ جڑا آپ بے اولاد آ او تواکو دس گئے کہ میڈے تے وسا نہ کرو، میڈے تے بھروسہ نہ کرو، میڈے تے پاک نہ کرو، میڈے تے یقین نہ کرو، سجے کھبے یقین نہیں کرنا، یقین کرنے تے سونے اللہ دی ذات ہیں، کیونکہ دنیا دے ہر قسم دا اختیار میرے اللہ دے ہاتھ ہے۔ ایویں یا کہنا یقین کہنے دے کرنا چاہیے سا جیڑا کچھ کھندے ہیں سا کو کون دیں دے؟ بولو یقین نہ کرو تو اللہ کی میں برکت پیسی؟ کیا خیال ہے؟ جڑے ویلے بندے دا یقین ہوئے، یقین بہت وڈی نعمت ہے، یقین وڈی نعمت ہے، یقین ہوئے دے بندہ خود کشی نہیں کریں دا، یقین ہوئے اے یقین تے ہے جڑا بندے کو جیوائی ودے، ایو یقین تے ہے جڑا بندے کو آسرا دیوائی ودے، ایو یقین تے ہے جڑا بندے دی زندگی پہ گزر دیئے نہ تے کدنا دی دنیا مر گئی ہویا۔ اللہ دی ذات تے یقین، جڑے ویلے بندہ اللہ دی ذات تے یقین کرے اللہ ان دے مسئلے حل کرنے دے۔ اے اللہ کیویں یقین کری جے؟ اللہ فرمے دے ایویں یقین کرو جیویں میرا پیغمبر حضرت زکریا علیہ السلام میرے تے یقین کی تھی کھڑا، 100 سال دے قریب عمرے، بڑھڑا تھیا کھڑے، سر کمبدا کھڑے، وال چٹے تھی گئے، ہڈیاں کمزور تھی گئن، ذکر و رحمت ربک عبدہ زکریا، ذکر کرو اللہ کریم دی رحمت دے نال اللہ پاک دے بندے زکریا پیغمبر دا جائیں اپنے اللہ کو آوازاں دی چان، یا اللہ واشتعل الراس شیبا، میرے سر دے وال چٹے ہو گئے، انی وہن العظم منی، میرے جسم دیاں ہڈیاں کمزور ہو گئے، وامرأتی آکرا، میری بیوی بانج تھی گئی ہے، اولاد جنن دے قابل نہیں رہی، میں بڑھڑا تھی گیا۔ اللہ نے فرمایا زکریا حالت اپنی آپ دسیندہ کھڑائی، ہڈیاں بھی کمزور ہیں، زال بھی کمزور ہے، وال بھی چٹین، وال بھی کیوں کھڑا مگدئی اولاد؟ اللہ پاک دے پیغمبر چوتھا جواب دیتے، اللہ سیاں ہون تک جڑی شے میں زکریا پیغمبر کو بچائی ودیے تے تیرے کے مگر تے مجبور کی تھی ودیے، اوہے پاک اوہے یقین، میں کوئی یقین ہے میں بڑھڑا کیوں نہ تھی گیا ہوں، میں کوئی یقین ہے میں جہاں حجہ کیوں نہ کمزور ہو گیا ہوں، میں کوئی یقین ہے تو اسباب دا تو سبب دا بہتاج نہیں بڑھا، اگر دیوان تے آمیں تے حجہ کمزور نہیں لے دا، ولم اکم رب شکیہ، اللہ سیاں میں حجہ میں جا کمزور ہے، مرتا مرت سکدا لیکن تیرے اتے یقین کیتا ہویا کمزور نہیں ہو سکدا۔ اللہ نے فرمائے اساں زکریا پیغمبر دے یقین کو دیکھ کے اتنا خوش تھے ہیں، اساں 100 سال دی عمر جا حضرت زکریا پیغمبر دی جھولی ساوی کر چھوڑی سے، اساں پوتر دے دیتے سے اوندا ناوی یحییٰ رکھ چھوڑے سے، تے نبییں دی لسٹ چی شمار کر دیتے سے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ۔ اللہ فرمے دے جڑا پاک رکھے اساں جہاں جھولیاں ساویاں کر چھوڑے دے، کوئی کہندے تے پاک رکھنے چاچا سجے کھبے کوئی کچھ نہیں بھی کر سکدا، کوئی کچھ نہیں بھی کر سکدا۔ تساں یوٹیوب تے لکھو، موبائل تے آج کل ہر دیہات وچ پائے گا نا، یوٹیوب تے لکھو ننگے شاہ، کیا لکھو؟ ننگے شاہ، انڈیا دا ایک پیر ہے ننگے شاہ، اندے جسم تے چولا کائنی کپڑا کائنی اگو پیچھو اتو تلو ننگا بیٹھے تھیا، تے ساریاں عورتاں اتھا میلہ لا کے بیٹھا ہوں جن، مرد بھی اپنے حاجتاں پوریاں کراون بیٹھا ہوں جن، پتہ ہے کیا؟
میں تے آپ اپنے اکھی نال ڈٹھے جیڑے پلیت وال انن زیرے ناف شریعت تے کٹن دا حکم ہے، جیڑی عورت تے جیڑا مرد آوے او اپنے زیرے ناف وال تروڑ تروڑ کے دینا بیٹھا ہوندے تے لوگ برکت سمجھ کے چاہتی ویندے ہوندن۔ ایک اینکر آیا وہ انٹرویو گھدا، وہاں کے این کیوں بیٹھا کرے نہیں تے کو کم از کم شرم آونی چاہیے، وہاں کے شرم تے انہاں کو آونی چاہیے جیڑے رب دا در چھوڑ کے میں ننگے دے در تے اندر جیڑا میڈے کے آوے میں پلیت وال نہ دے سا تا کیا دے سا۔ اللہ فرمے دے ہوئے در در تے ننگے کرو، ایڈے اوڈے پاک نہ رکھیا کرو، ایڈے اوڈے یقین نہ رکھیا کرو۔ اگر سوہنی زندگی بناونی وے، اگر پکا ایماندار بننے وے، میں اللہ تے پاک رکھو، میں اللہ توارے سارے مسئلے آسان کر دے سا۔ اولادہ نے والا کون ہے؟ بولو بولو کون ہے؟ بندہ مردہ مر ونجے اللہ دا در چھوڑ کے غیر دے در تے نہ ونجے۔ مومنو اندے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بات تے کیا رکھے؟ بولو یار کیا رکھیں؟ یقین جا ڈھیر بات ہے۔ یا اللہ کی میں یقین رکھنا چاہیے۔ اللہ فرمیندے جی میں حضرت یعقوب علیہ السلام میں اللہ دی ذات یقین رکھی بیٹھا، 40 سال دا عرصہ گزر گئے، حضرت یوسف پتر نال ملاقات نہیں ہوئی۔ جڑے ویلے پتریں کو پہ بھیجے نے آن چٹھی لے کے بھی ونجو مصر دے بادشاہ کے میرا پتر بنیامین بھی چھڑائی ہوئے تے گندم بھی گھدی ہوئے۔ جڑے ویلے چٹھی دیتی نے تے وال پیادن فتح حساسو می یوسف، اے میرے پتروں میں دیتے ہوئے پیو ویجے میرے پتر یوسف کو تلاش کریں دے وجائے، یوسف کو سجے کھبے دے وجائے۔ اے ابا جی 40 سال دا عرصہ گزر گئے، ہونے کتھو آیا یوسف؟ ہجیاں بوچاں گل گیاں سن، ہون بلا یوسف کتھو آیا؟ حضرت یعقوب علیہ السلام جواب دیتے پترو میرا اللہ تے یقین ہے، میں کو خواب سنایاس، میں کو خواب سنایاس، میرا یقین ہے میرا بال عام بال نہ جے تئی خواب پورا نہ ہو سی یوسف تے موت نہیں آ سکتی۔ تو سمی یقین رکھو اللہ ضرور ولا دے سی۔ 40 سال بعد اکھاں تے نظرہ ختم تھی گئن، سیر کمدہ پہ بڑھڑا تھیا بیٹھے، وقت بھی پاک دیکھ یقین دیکھ، آدھا بیٹھے لا تیسو من روح اللہ انہو لا ییسو من روح اللہ الا القوم الکافرون۔ اساں یعقوب نبی دا یقین ڈٹھا، 40 سال بعد اساں یوسف ملا ڈٹھا۔ اللہ فرمیندے یقین رکھو جا جدیگیاں ختم کر دے ساں، یقین رکھو جا میں اللہ حفاظتاں کر دے ساں، یقین رکھو جا میں اللہ اولاد پیدا کر دے ساں، یقین رکھو جا میں اللہ روزی تے برکت پیدا کر دے ساں۔ اللہ دی ذات تے بھی یقین تے پیغمبر دی بات تے بھی یقین، جندے کے یقین ہے سمجھو دے کہ ایمان دی دولت موجود ہے۔ یقین ہونا چاہیے یا نہیں؟ منجھ وڈی یا یقین وڈا؟ ہاں کئی شو دے جٹ برادن منجھ وڈی ہے، یقین وڈا ہے۔ کلمے دا فائدہ یوں کوئے جندہ یقین ہے۔ عبداللہ بن ابی کلمہ پڑھ دا ہاں لیکن ان کو کلمے تے یقین، بولو تول تھیا تباہ برباد تھیا۔ اچھا بی گال رساں صرف کلمہ پڑھ کے کام سارے سدھر ونجنا تے ابو جہل کیوں نہیں پڑھیا؟ حالانکہ بندہ سیانا ابو الحکم دی کنیت ہوندی آئی، اے تے نسی یقین کیتا تے تاں ابو جہل بنے۔ وہ جیڑا سیانا تے دنا اللہ تے اللہ دے رسول دی بات تے یقین نہ کرے، اللہ دے کاغذیں جو سیانا نہیں ہوندا وہ جاہل ہوندے۔ ابو جہل تہوں تھے پہلے، ہاں ابو الحکم سیانا دنائی والا، ہون اے جہالت والا کیوں تھے؟ ای اللہ دی ذات ہے۔ ایک نے کہیں پوچھا بھی کلمہ تا پڑھنے، کلمہ پڑھ جا بندے مروائی وے نہیں، قتل کروائی وے نہیں، لڑایا پوائی پہیں، پڑھنا تے کلمہ ہے چیل چھڑوا۔
وہاں کہ وہ چبل دے پترو صرف کلمہ نہیں پڑھنا، صرف کلمہ نہیں پڑھنا، کلمہ پڑھ کے ساری زندگی اللہ دی ذات تے بھی یقین رکھنا پوسی تے محمد پاک دی بات تے بھی بولو یقین اپنی پیچھے نہیں منی جنی، رسمیں دی نہیں مننی، برادری دی نہیں مننی، عقل دے گھوڑے نہیں دوڑنا انہیں۔ کلمہ پڑھن دے بعد بندے اگر یقین رکھنے تے اللہ تے رکھنے، نہ پتھر تے نہ پہاڑ تے نہ درخت تے نہ چھت تے نہ اونچی جا نہ جھگی جا نہ حضرت نہ پیر نہ ولی نہ بزرگ، مومن بندہ ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بولو یار۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم کو رلا کے ویندے پیان، گال لمبی ہے میں ایک منٹ سمجھے نا، اگو دریا آ گئے، پچھو فرعون دیاں فوجاں آ گئے، ساری قوم آکھن لگی ہے اللہ دا نبی موسیٰ ہون لکھاں پکے رلے ہیں، اگو دریا ہے پچھو فرعون ہے، کیا تھی گئے ہیں بولو رلے ہون رلے ہیں۔ قال اصحاب موسیٰ انا لمدرکون، رول گئے ہون دیکھا پکے رہو، کیوں رلیو؟ انہیں کہ اگو دریا ہے پیچھو فرعون ہے، جے دریا کے بچ دیں فرعون نہیں بچیں دا، یہ فرعون کے بچ دیں دریا نہیں بچیں دا۔ جٹ کی گال آئی، گال تو انہیں دی بھی ٹھیک گئی۔ موسیٰ علیہ السلام پریشان تھے تے آکھن لگے وہ گال سن دے ادھرا میڈی، انہیں کہ سنا، آکھن لگے ارے دیکھو کالا کلا این نہیں تھی سکدا جی میں تساں سوچی کھڑے ہو، این نہیں تھی سکنا کہ کیویں نہیں تھی سکدا، اگو دریا ہے پیچھو فرعون ہے کیویں نہیں تھی سکدا؟ آکھن لگے واسطے نہیں تھی سکدا کہ میرا رب میرے نال ہے۔ دریا دیاں موجاں بھی دے دکھنا، فرعون دیاں فوجاں دے دکھنا، ولا میں ڈردا کین میں کھڑا کیونکہ میرا اللہ تے یقین ہے، میرا اللہ تے بولو یار، میرا اللہ تے یقین ہے۔ جڑے ویلے یقین دسائے نے ساری قوم آکھن لگی ہے والا سادہ بھی یقین ہے، یا اللہ والنتیجہ کیا نکتا؟ اللہ فرمے نے میرے تے یقین کیتے نے، میں حضرت موسیٰ نبی کو کہ تواڈے ہاتھ گیا ہے، انہیں کہ سوٹا ہے، میں کہ مارو تساں سمندر ہے۔ حضرت موسیٰ کلیم نے مارے جدی قبیلے میں اتی رستے بنا دیتے، سارے واسطے آسانی بن گئی، اساول نجات چھڑتی، پیچھو فرعون دا لشکر آ گئے، انہیں رٹھے دریا دے رستے بنے پین، او بھی دریا دے وچ وڑ گئے، جڑے ویلے سارا لشکر دریا دے تالے جا گئے، اللہ پاک نے فرمایا دریا دیاں رکن والیاں موجاں جنہیں دی وجہ تو میں تو اگو روکیاں می او پاکا لین، ہون جڑے تو آلے میں جا گئن اے کچا لین، اے شاکا لین، شاکا جے جیون دا کوئی فائدہ نہیں، ایمیں کرو چلن شروع کر لو، دریا دیاں موجاں چل جا بیان، اللہ فرمے دے وَآغْرَقْنَا آلَ فرعون، اسا آل فرعون کو غرق کر دیتا۔ ارڑیک کیوں غرق کیتا سے؟ کیونکہ سارے تے شک کرنے ہیں۔ میں گجڑی ہے سمجھ آئیے، جدہ دی تاریخ دنیا بنے اللہ نے ہمیشہ انہیں کو غرق کیتے جڑے شک کرنے ہوئے، پاکا لے غرق نہیں ہو سکتے، پاکا لے غرق نہیں ہو سکتے، باویں طوفان پانی دے سیلاب دا ریلا حضرت نوح علیہ السلام دی قوم تے آیا، املے بھی اللہ نے انہیں کو بچایا، جڑے اللہ تے پاک رکھ دیانا، اللہ تے یقین رکھنا لے غرق نہیں ہوندے، اللہ تے یقین رکھنا لے بچ میں دے۔ اللہ پاک نے بنی اسرائیل کو بچایا، اللہ پاک نے آل فرعون کو غرق کر دیتا۔ پکا مومن ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بات تے۔ آخری بات ہے میرے دیکھو چاچا، میرے دیکھو کہیں دے ہوتے یقین رکھنے سارے علاؤ میں تھوڑی جان چھوڑا جلدی، اللہ دی ذات تے نبی دی بات تے، اللہ دے نبی دی بات تے یقین رکھنے یا نہیں رکھنا بولو؟ نو سی مولویں دیاں اپنا لکھیا ہویا حدیث ہیں سہیں، انہیں جا اپنا کتاب ہیں سہیں، واہ سہیں واہ واہ سی واہ، بڑے بڑے جاٹی تبصرہ کرنے بیٹھے ہونا، حدیثاں بعد ہے چھ لکھیا گئن، پتہ نہیں لوگیں اپنا گال ہی رلین۔ یاد رکھا ہے
جی میں قرآن وحی جبریل چاندہ رہ گئے ایویں میرے نبی دی ہر بات بھی وحی ہے جڑی صحیح بات ہے وہ وحی جبریل چاندہ رہ گئے جی میں قرآن حق ایویں میرے نبی دی ہر بات حق جی میں قرآن شریعت ایویں میرے نبی دی ہر بات شریعت اگر نبی دی بات تے تساں یقین نہ رکھو تے پیو ماں دے ادب دا کیویں پتہ لگ سی حلال روزی دا کیویں پتہ لگ سی اچھا اے دسواں اگر یقین نبی دی بات تے نہیں کرنا اے ابا ہے اے اماں ہے اے بھرا ہے اے بھیڑ ہے اے رشتے دی سنجان کیویں تھئی ہے نبی دی بات دے ذریعے تھئی ہے اے ہن نہیں ہے اے رات ہے اے سنجان کیویں تھئی ہے نبی دی بات دے ذریعے تھئی ہے قرآن دے 30 سپارے اے پہلا ہے اے 15واں ہے اے 20واں ہے اے پہچان کیویں تھئی ہے اے نبی دی بات دے ذریعے تھئی اے حق ہے اے باطل ہے اے حلال ہے اے حرام ہے اے جتی ہے اے کپڑا ہے اے ساری پہچان نبی دی بات دے ذریعے تھئی ہے اے روٹی ہے اے سالن ہے اے بستر ہے اے کھٹڑا ہے اے مسجد ہے اے عالم ہے اے وڈا ہے اے چھوٹا ہے ساری سیان نبی دی بات دے ذریعے تھئی ہے کامیاب مومن ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے نبی دی بات تے یقین رکھڑے جڑا اللہ دی ذات تے یقین رکھے اللہ ان دی دنیا ہی سوار دیں دے آخرت ہی سوار دیں دے اور جڑا نبی دی بات تے یقین رکھے اللہ ان دی زندگی دے سارے مشکل رستے آسان کر دیں دے میرے نبی پاک نے ایک بندے کے سواری گھدی پیسے تے تھی گئے میرے نبی سے ٹور پہ پیسے چاون والا ہے تے وپاری مکریا کھڑا جان دے ہو مکرن کو جان دے ہو کیا تھیا کھڑا پھریا کھڑا استاد جی دیکھا سرائکی دے ماہر پھریا کھڑا مکریا کھڑا ایک بندہ نا میں اتا دری میرو رہندام تے وپاری اتا ڈھیرن ایک کو میں کہ بھئی کیوں کرن دے ہو زبان کر کھڑ دے ہو والا پھر کیوں میں دے ہو وہاں کہ مول صاحبہ کی زبان ہے جڑی گھاٹا دیواوے جڑی گھاٹا دیواوے ہیں زبان ہونی ہے او پھریا کھڑا مکریا کھڑا تے نبی سے پیسے چاہ کے ایک گھنوے بیا پیسے وہاں کہ کہنا سے خیر تھی وے سودا ہی کہنی تھیا آپ نے فرمایا تھے وہاں کہ کہنی تھیا وہ صحیح تھے وہ کوئی نہیں تھیا اچھا وہاں کہ سی بحث نہ کرو جے تھے گواہ پیش چا کرو سواری تواری اللہ دے نبی پاک نے فرمایا اونولے تے ہاں کوئی کہنا گواہ کڈو آنا اجائی میں بحث تھی نہیں کھڑی آئی میرے نبی دے غلام گزریے اچھی آگ سبحان اللہ چھکے آگ سبحان اللہ غلام گزریے اسائیں غلام ہیں او بھی غلام ہیں اساں بھی مسلمان ہیں او بھی مسلمان ہیں صحابی گزری ہے میرے نبی پاک دا تے آپ نے میں تھوڑا جہاں کھڑ کے ڈٹھے سنیے بحث نیڑے لگا گئے وہ پاریا تے کو گواہ چاہی دے میں گواہی دینا کہ میرے سونے نبی نے تیرے نال سودا کیتے ایو جی ڈھلی سبحان اللہ توبہ میرا پوری تال پر برادری دا گلا ہے اچھی آنکھوں سبحان اللہ ویڈیو بن دی پیے ریکارڈنگ تھی دی پیے ضلع دے امیر محترم تحصیل دے امیر پوری قیادت ضلع دی کٹھی ہے تے ساری قیادت نے پورے ضلع اجتوارا تذکرہ کرنے جے ایو حال تا پیچھے کام خراب ہے واللہ کو سبحان اللہ وہ صحیح میں گواہی دینا او کو گواہ چاہی دا سواری نبی سے پکڑی ہے سنی ذرا اللہ دے نبی ایک کھاتے سواری دی مہار پکڑی میں بیا ہاتھ نبی اپنے صحابی دے ہاتھ جو پاتی میں آپ نے بن کے اپنے ساتھیں کو کٹھا کیتے آپ نے فرمایا ایکو جان دے آؤ جی اللہ دے نبی جان دے خزیمہ رضی اللہ عنہ اللہ دے نبی فرمائے آج دے بعد جیڑے کیس دے جیڑے مقدمے دے کو ضرورت ہوئن اگر کلا خزیمہ مل پوے دوجے گواہ دے لبھن دی لوڑ نہیں کلے خزیمہ دی گواہی دو گواہیں دے برابر ہے کیونکہ آج خزیمہ نے میں محمد دا ہاں ٹھار دیتے یقین کر کے اسا جنت جہنم دے ایمان آدھی ودے ہیں ساکو حلال حرام دا پتہ ہے تو آدھی بات تے ساکو یقین ہے اللہ دی ذات تے یقین تے نبی دی بات تے یقین آونجے اللہ ایمان نصیب کر دیں دے وما علینا الا البلاغ